سونیا حسین. السلام علیکم جناب اسپیکر. بڑے آستے آج مجھ خوشی دا تیاڑا ہے کہ آج مو کو اپنی زبان پہ اور علاقائی زبان پہ بولنے دا موقع ملیا اور اپنی عوام دی نمائندگی کرنے دا حق ملیا. سب تو پہلے اس اسمبلی فلور پہ جناب اسپیکر دا میں شکریہ ادا کر ساں کہ کل انہوں سن گوجری زبان کو باقاعدہ طور تے منظور کی. مائک آن کر دے پلیز. جی آنے میں ہو گیا. اچھا جناب اسپیکر شکریہ ادا کر ساں کل تو سن جڑا گوجری زبان دا دی منظوری دیتی لیکن بدقسمتی نال میں اسمبلی میں موجود نہ آسیاں اسی وقت میں نشاندہی ضرور کر دیاں اور نال ہی تو اس کا مچ شکریہ کہ یہ مائک آن کر دے. اب ری سٹارٹ کریں. کوئی پرابلم ہے میرے خیال میں. مائک آن ہے میڈم. السلام علیکم جناب اسپیکر. آج مڑے آستے مجھ خوشی دا دن ہے اور بلکہ خوشی دا تیاڑا ہے کہ مو کو آج اپنے علاقائی زبان پہ اور اپنے علاقے دے عوام آستے بولنے دا موقع ملیا وہ بھی اپنی زبان پہ. تے نال ہی توساں دا مچ شکریہ جڑا توساں کل گوجری زبان دی منظوری دیتی اور نال ہی مو کو دکھ ہے کہ اس وقت عوام پہ میں موجود نہ آسیاں جڑے ویلے توساں گوجری زبان کو کاروائی دا حصہ بڑھایا اور انہاں لوکاں دے نا تک نہ کہہ دے جنہاں لوگاں سن گوجری زبان دی بنیاد رکھی مڑے سمیت قرارداد پیش کرنے والے جناب سردار محمد یوسف صاحب کے بیٹے پارلیمانی لیڈر شاہجہان یوسف صاحب جنہوں نے قرارداد پیش کی جس میں بھی شامل تھی اور ہمارے پارلیمانی لیڈر بھی ہے تو ان کا نام لینا بھی یاد نہ رہا. افسوس اس گل ہے کہ تساں اسمبلی تو باہر دے لوگاں دا نام کہدا اور اساں دا نام کہنا بھول گئے ہو. جنہاں لوگاں دا کہدا استے پرائن قابل احترام ہے ناسی ان دی عزت کردے ہاں. اساں کو اس چیز دا دکھ نہیں دکھ اس چیز دے کہ وہ والی گل نہ ہوے نا تیرا تے گراں میرا. تے اور دوسرا جدو مشتاق غنی صاحب اسپیکر آسے 2021 میں انہاں سن باقاعدہ طور تے منظوری کرا لیا سی گوجری زبان دی اور شینا زبان دی تعلیمی نصاب میں شامل کرالنے واسطے اور منظوری دیتے گیا سی لیکن اساں دی بدقسمتی کے صوبائی حکومت سن اس تے بالکل کوئی امپلیمنٹ نہیں کیتا اور اس تے عمل درآمد نہ ہو کے آسا. تے مڑا مطالبہ تو سا جناب اسپیکر اس ایوان نالے مطالبہ ہے کہ تسی اس کو باقاعدہ طور تے گوجری زبان کو اور شینا زبان کو تعلیمی نصاب دا حصہ بڑھاؤ. سمجھ نہیں آئی کیا بولے. ہمیں تو آ رہی ہے اچھی گل ہے جنہاں کو نہیں صبر آ رہی سمجھ آ رہی حوصلے نال سنو پھر ایسا سے سیکھ جائیں گے سارے. تو ساندے ماشاءاللہ نویں سی ایم سن اپنی تقریر پہ گال کیتی اسی کہ اسی عشق عمران پہ مر جلساں تے او بدبختو مرو تے کسی شئی پہ مرو کوئی ثواب بھی ہوئے تو سانگو تے اللہ ہستے تے اللہ دے نبیہ ہستے تے جہاد دی راہ بچ مرو کوئی ثواب بھی ہوئے تے عشق عمران بچ مرنے نال نہ تو اس تے مزار بن دے تے نہ تو سانگو کوئی ثواب ہو سی. اسی زبان میں بات کرے کوئی جواب نہیں دے گا آپ کو بے فکر ہوئے. جاباز صاحب دے لے گا. نالی سی ایم صاحب دی جڑی سمجھ نہیں آ رہی. جی میڈم اسپیکر صاحب منظوری تے تو چاہ دیتی ان کو دی بھی گوجری دی یا کو سمجھ لوگوں کو نہیں آندی اسی کیڑے پاسے جلا پتہ نہیں اس پہ تھینک یو کہے کہ کیا کہے بھی. چلے ٹھیک. اچھا چلو اسی ایجنڈے تے آندے امن و امان دا اج کل جڑا ایجنڈا چلدا لگے دا افغانی ماجراں دا اسی اس دے بارے میں گل کردے ہاں. اے تے او چڑکو جوگن جنہاں 39 سال دی ہستی میزبانی دا اساں کو او صلاح دیتا کہ اس جس تھالی میں کھادا اسی میں چھید کیتا تے تو سان دی اپنی پارٹی والے دا بڑا مشہور فرمان ہے پے پے ہوندا ہے تے پتر پتر ہوندا ہے تے اساں ہی رکھے اساں ہی
زبانی ہوندی کیتی تے تو ہی گل ہوگی میری بلی مجھے کو میاؤں تے اساں دے فیلڈ مارشل صاحب سن انہاں بلیاں کو ایسا نوچیا کہ انہاں کو لگ پتا گیا کہ پے پے ہی ہوندا ہے تے پتر پتر ہی ہوندا ہے. سمجھ ہی نہیں آ رہی تو میڈم ٹائم پہ ذرا دھیان دیں میڈم. جی جناب اسپیکر اساں دا جڑا ہے نا کہ نویں نویں شکلاں بدلنے نال عوام دا افاقہ نہیں ہوندا تے عوام کم منگدی ہے. عوام اور نہ انی ہے نہ گونگی ہے نہ بہری ہے, انہاں کو کام چاہیے فلاح و بہبود چاہیے ترنے نہیں چاہیے. اے نواں ٹولا آنے کے لیے ہر دوے تہاڑے احتجاج آستے احتجاج دے نام تے نکل آنے ملک پہ امن امان تباہ برباد کر چھوڑ دین, ملک پہ آگ لا چھوڑ دین. میڈم ایجنڈے پہ آ جائیں, ایجنڈے پہ آ جائیں, ایجنڈے پہ بات کریں. سر یہی تو مسئلہ ہونے ان کو منظور کی تھی تو مڑی تھے ان کو پہ پہلی تقریر ہے. اچھا جناب اسپیکر دیکھو نا مشکل ہے نا سب نہیں آ رہی. خیر جی اچھا جی دوستا سب تو پہلا جمہوری آ کے احتجاج کرنا جمہوری حق ہے. ملک پاکستان دا امن تباہ و برباد کرنا جمہوری حق نہیں. سکول کالج یونیورسٹیاں روڈ بند کرنا جمہوری حق نہیں. تے جمہوری حق ہے لوگاں واسطے آسانی پیدا کرنا. یہ کہڑی گل ہوئی کہ ایک ہی بندے واسطے پیا ملک ڈوبے لوگ مردن مرن بس ایک بندہ زندہ رہے جس کا نام ہے عمران خان. ٹھیک ہے, تھینک یو میڈم, تھینک یو. اے تے پھر غلطی اے تے ناانصافی ہے. تھینک یو. جی نذیر بھائی صاحب.